فرمایا میرا خدا ہووے جڑا سورج نو مشرق وچوں کڈدا ہے مغرب وچ جا کے غروب کر دیندا ہے. اگر تو سچا ہے تے سورج نو مغرب وچوں کڈ کے مغرب مشرق وال غروب کر کے وکھا. جڑے ویلے ابراہیم نے ایڈی گل کیتی رب دا قرآن بیان کردا ہے فَبُهِتَ الَّذِي کافر, اس کافر دے ہوش اٹھ گئے, اس کافر دے ہوش اٹھ گئے. اللہ جنوں چاہے ہدایت دیندا ہے, اللہ ظالماں نو ہدایت نہیں دیندا. جڑے ویلے کافر دے ہوش اٹھ گئے جناب ابراہیم علیہ السلام آپ نے فرمایا لوگوں میرا خدا سورج نو مشرق وچوں کڈدا ہے مغرب وچ غروب کردا ہے. اج جے اے مغرب وچوں کڈ دے میں نو خدا من لواں گا, جے نہ کڈے تے تسی لعنت پا کے میرے خدا یکتا نو خدا من لیا جے. فرمایا تسی میرے رب نو خدا منیا جے جدی عبادت دا میں حکم دینا وا پیا جیڑا ایک خدا ہے. حضرات گرامی فَبُهِتَ الَّذِي کافر او دے ہوش اٹھ گئے, حیران ہو گیا کہ میں ہن سورج نو مغرب وچوں کیویں کڈاں, میں ہن سورج نو مغرب وچوں کیویں کڈاں. پر جے سورج نو مغرب وچوں کڈن دی واری آئی نا جدوں مولا علی دی اثر قضا ہوئی, علی دی اثر قضا ہوئی تے میرے کریم نبی علیہ الصلوۃ والسلام آپ نے فرمایا علی کیوں پریشان ہو؟ عرض کی تھی یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم اثر قضا ہو گئی ہے, سورج مغرب وچ چلا گیا, سورج مغرب دے اندر چلا گیا, کملی والیا ادا کیویں کراں گا؟ میرے کریم نبی علیہ الصلوۃ والسلام نے سورج نو مغرب دے وچوں کڈیا ہے, میرے نبی نے سورج نو مغرب دے وچوں کڈیا. جڑے ویلے سورج نو مغرب دے وچوں کڈیا نا تے پھر میرے آقا نے فرمایا لوگوں پریشان نہ ہویا جے, کدرے مینوں خدا نہ مان لیا جے, میں خدا نہیں بلکہ خدا دا محبوب بن کے آیا ماں ہے. کیونکہ اوتھے ابراہیم نے آکھیا سی کہ او خدا ہوئے گا جڑا سورج نو مغرب وچوں کڈے گا. ادھروں میرے نبی نے سورج نو مغرب وچوں کڈیا. لوگاں دے دل وچ خیال آیا کہ ابراہیم نے آکھیا سی خدا ہو سکدا ہے جڑا سورج نو مغرب وچوں کڈے. میرے نبی نے فرمایا اے کدھر مینوں خدا ہی نہ مان لین. فرمایا لوگوں میں خدا نہیں جے بلکہ میں خدا دا محبوب بن کے تشریف لے کے آیا ہاں, میں خدا دا نبی بن کے آیا ماں. حضرات گرامی مولا علی علیہ السلام آپ نے نماز عصر ادا کی تھی. سورج نے رب دی بارگاہ دے اندر عرض کی تھی یا اللہ علی نے نماز پڑھ لئیے ہون واپس ٹر جاواں. رب کائنات نے فرمایا نا تینوں ڈوبیا میں سی کڈیا میرے نبی نے میں, ہون اونی دیر تک واپس نہ آویں جنی دیر تک میرے نبی دا حکم نہ ہو جائے, ہن اونی دیر تک واپس نہ آویں جنی دیر تک میرے محبوب دا آرڈر نہ ہو جائے. اس واسطے اسی آنے کہ آقا ہمارے بڑی شان والے, آقا ہمارے بڑی شان والے, محمد ہمارے حضرات تے سورج دی گل ہے. او در جناب مقام بدر دے اتے جڑے ویلے فرشتے آ گئے حضرات میرے نبی نے جنگ جیت لئیے. میرے کریم نبی نماز پڑھاندے نے پئے. جناب حضرت جبریل امین علیہ السلام اے فرشتیاں دی تعداد نو لے کے آسماناں وال جاندے نے پئے. اگوں رب کائنات نے فرمایا جبریل کدھر لگایا ہونا ہے؟ عرض کیتی یا رب العالمین تیرے نبی نے جنگ جیت لئی ہن اسی واپس آنے پے. خالق کائنات نے فرمایا جبریلا اے تے دس گیا میری مرضی نال سے آیا یار دی مرضی نال یا بغیر اجازت تو ہی آ گیا ہے؟ فرمایا کلیا میں سی محبوب کو اجازت لے کے آیا کہ بغیر اجازت تو ہی آ گیا ہے؟ بغیر اجازت تو ہی آ گیا. عرض کی یا رب العالمین جڑے کام واسطے گئے ساں وہ کام ہو گیا ہے. بدر دے وچوں صحابہ نو تے تیرے نبی نو فتح حاصل ہو گئی ہے. ہن ساڈا کام مک گیا اسی پیچھے ہی ہونا سی. رب کائنات نے فرمایا نہ کدھر بے ادباں چ نہ ہو جاویں, پہلو جا میرے نبی کولو اجازت لے کے آ. جے یار اجازت دوے تے پھر واپس آویں, ہیں جے سونا اجازت دوے
تے پھر واپس آویں۔ حضرات گرامی جناب جبریل امین علیہ السلام میرے کریم نبی نماز پڑھان دینے پے، اللہ تعالیٰ دے پاک محبوب نے مسکرانا شروع کر دیتا۔ نبی پاک علیہ السلام نماز تو فارغ ہوئے، جناب والا صحابہ عرض کر دینے کملی والیا آج نماز دے اندر مسکران دے کیوں سو پے؟ حضرات تے سوچن والی گل لے وے، میرے نبی دا چہرہ خانہ کعبہ علی سائڈ تے، صحابہ دا چہرہ بھی خانہ کعبہ علی سائڈ تے، او میرے نبی نو نہیں ویندے پے بلکہ نماز پڑھ دینے پے۔ انہاں نو کیویں پتہ لگ گیا کہ رب دا یار مسکراندا ہے پیا۔ دیکھو نا امام اگے کھلوتا ہوئے، مقتدی پیچھے کھلوتے ہون تے انہاں نو کی پتا امام اگے مسکراندا ہے پیا یا روندا ہے پیا؟ پتہ لگدا نہیں نا پتہ لگدا، کیونکہ امام اگے وے مقتدی پیچھے نے، انہاں نو کی پتا ہے جناب کی کردا ہے پیا۔ لیکن صحابہ نو کیویں پتہ لگ گیا کہ کملی والا نماز وچ مسکراندا ہے پیا؟ حضور نماز وچ مسکراندے نے پے، پتہ چلیا کہ صحابہ نماز بھی جدوں پڑھدے سن نا اودوں بھی انہاں دیاں نظراں جیڑیاں نے مصطفیٰ دے چہرے تے ہی ہوندیاں سن، اودوں بھی انہاں دیاں نظراں حضور دے چہرے دے اوتے ہوندیاں سن۔ اس واسطے اسی آنے ہاں کہ عبادت نام ہے تیری گلی میں آنے جانے کا، عبادت نام ہے تیری گلی میں آنے جانے کا، تصور میں تیرے رہنا عبادت اسے کو کہتے ہیں۔ فرمایا تصور